الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال الله تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درش پڑھ لو مل کے الصلاة والسلام عليك يا سيدي تاجدار ختم نبوت جدھر جدھر بھی گئے آقا کرم ہی کرتے گئے جدھر جدھر بھی گئے آقا کرم ہی کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جھولی بھرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جھولی بھرتے گئے جدھر جدھر بھی گئے میں ان کے در کی غلامی پہ کیوں نہ ناز کروں میں ان کے در کی غلامی پہ کیوں نہ ناز کروں شب معراج بھی جو امت کو یاد کرتے گئے شب معراج بھی جو امت کو یاد کرتے گئے جدھر جدھر بھی گئے میں ان کی ذرا نوازی کا ایک کرشمہ ہوں میں ان کی ذرا نوازی کا ایک کرشمہ ہوں سہارا ان کا رہا دن میرے گزرتے گئے سہارا ان کا رہا دن میرے گزرتے گئے جدھر جدھر بھی گئے آقا کرم ہی کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جھولی بھرتے گئے
اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد اسیر ناموس رسالت محافظ ختم نبوت حضرت علامہ جاوید احمد چشتی صاحب دامت برکات و ملالیہ، محافظ ناموس رسالت و ختم نبوت حضرت علامہ محمد عمران صدیق صاحب دامت برکات و ملالیہ، محافظ ختم نبوت و ناموس رسالت حضرت علامہ اللہ دیتا چشتی صاحب دامت برکات و ملالیہ، محافظ ختم نبوت حضرت علامہ تنویر الحسن قادری صاحب دامت برکات و ملالیہ، آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید حامد رضا گیلانی صاحب دامت برکات و ملالیہ، آل نبی اولاد علی حضور قبلہ سید عبداللطیف شاہ صاحب سیفی دامت برکات و ملالیہ، آل نبی اولاد علی حضور قبلہ سید آفتاب احمد گیلانی دامت برکات و ملالیہ، اور میری تحریک دے ذمہ داران عہدیداران کارکنان بابا جی دے شیر حضور دے سارے غلام جو اس بزم میں چاہے مولوی فاروق الحسن کسی دا نام نہیں لے سکیا تو پریشان بالکل نہیں ہونا، بابا جی فرماندے سن تساں جنہاں مالکاں واسطے آئے ہو مالک تانوں دیکھ رہے ہیں۔ زندہ باد زندہ باد دنیا دار کمین سو گئے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ مالک کریم اپنے کرم نال حق بولن دی توفیق دے، حق سنن حق سمجھن تے حق تے مرد دم تک قائم رہن دی توفیق عطا فرمائے، اور قیامت والے دن حق تے چلن والے میں چھاڑا شمار فرمائے۔ احباب زی وقار، رات دا اے پہر پچھلے سال پچھلے سال پورے آج تو سمجھ لو 2 سال پہلے اسی اسے رات نو فیض آباد سو تے بارش ہو رہی سی، شیل چل رہے سن، گولیاں چل رہی سن، ایک پیج دے ہوتے خان صاحب تے ان دے ابا جی کھڑے ہو کے حضور دے غلاماں دے ہوتے ہر ظلم کر رہے سن۔ آج ہر کوئی اپنے اپنے پیج تے ذلیل ہو رہا ہے، حضور دے غلام پھر بھی لبیک ہے۔ کیا بات، اسی آج بھی وہی نعرہ لا رہے ہیں جڑا کل لا رہے ہیں۔ آج ہر کوئی اپنے سائیاں نو رو رہا ہے۔ 8-10 دنوں دی گل رہ گئی ہے، یا نکا نہیں بچدا یا نکے دا ابا نہیں بچدا، رہی گل حضور دے غلاماں دی، ایک کل بھی سرکار دا نام لے کے جی رہے سن، آج بھی حضور دا نام لے کے۔ مہینہ حضور غوث البرادہ، اسی چشتی بھی ہاں، قادری بھی ہاں، سوروردی بھی ہاں، نقش بندی بھی ہاں، اویسی بھی ہاں، صابری بھی ہاں، رضوی بھی ہاں، سیفی بھی ہاں، ہر وہ سلسلہ جو رسول عربی دی عزت و ناموس دا پہرے دار ہے، اسی یہی سمجھنے ہاں کہ سارے سلسلے راواں مختلف نے، منزل سب دی مدینے آلہ، منزل سب دی رسول اللہ نے۔ مالک اپنے حبیب دی ناموس دا پہرے دار رکھے۔ میرے سونے ہو ایک گل یاد رکھنا، 53 چکالے وہ بھی ساڑھے بھائی نے غلط فہمیاں بھی مولوی نہیں آئے گا، بھی مولوی نو کوئی مسئلہ نہ ہوئے تو کیوں مولوی نہ آئے، باقی کوئی عذر وغیرہ اگر کوئی آ جائے تو مولوی بھی بندے ہی ہوندے نے نیک بختوں، انہاں مطلب یہ نہیں ہوندا کہ تسی انہاں دے اوتے ہن شرطاں لانیاں شروع کر دیو۔ اسی آ گئے ہاں، میری جگہ تے کوئی ہور بھی آندا انہیں بھی میرے آقا دی گل کرنی سی، میں بھی آیا تے اپنے مالکہ دی گل کرنی ہے۔ تو آڈے کے ہی گزارش ہے کہ رسول اللہ دے دین نال کھڑے ہو تے ڈٹ کے کھڑے ہو۔ 53 چک دے چودھری اور راجے ہو، گجرو، جٹو، ملکو، خانو،
تے اتھے بیٹھے پیروں تے علماء ایک گل یاد رکھنا میرے بابا جی فرمانے ہوندے سن کوئی پیر کوئی راجے گجر جٹ ملک چودھری دا پتر اے نہ سمجھے کہ میں حضور دی عزت تے پہرا نہیں دینا تے کم نہیں ہونا فرما تسا نہیں کرو گے مالکہ دی مرضی ہوئے او ترکھانہ دے علم الدین تو کم لے لینا کیا بات پھر فرمان لگے ترکھانہ دا علم الدین مسلمان سی انسان سی تے ان دی تے شان ہی اچھی ہے او مالکاں دی مرضی ہوئے او منگولیاں دے کتے تو کم لے لینا پھر فرمان لگے کتے دا حجم زیادہ ہوندہ ہے طاقتور ہوندہ ہے او دو چار بندے زخمی کر سکتا ہے او مالکاں دی مرضی ہوئے تے ہجرت دی رات میرے حبیب دی حفاظت واسطے کبوتری دے 2 انڈیاں تے مکڑی دے جالے تو کم لے لینا فرما او کم کسے تو بھی لے سکتے نے تو اے نخرے نہ کر کے جناب میں نہیں ہوگا گا تے کم نہیں ہوئے گا یاد رکھ لینا مولوی فاروق الحسن دی تقریر دی وجہ تو حضور دی عزت محفوظ نہیں حضور دی شان ویسے وراول ورائے شکر پڑھنا چاہیے ہے مینوں بھی تے تانوں بھی کہ رب نے سانو اپنے حبیب دے نعریاں تے لا چھوڑے اسی کسے دے آوے ہی آوے تے جاوے ہی جاوے دے نعریاں تے نہیں لگے تسی تھلے بیٹھ کے تے میں سٹیج تے کھڑے ہو کے حضور دے نعرے لا رہے ہیں لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت عزت دارو گل شروع کریے سبحان اللہ ایسے لگ نہیں رہا کہ پنڈا دے بندے رات دے تقریباً 12:30 بجے انج جاگ رہے یہ سائیاں دا کرم ہے ورنہ میرے جیسے جناب ککھاں تو ہولے دی کی اوقات یہ تے بس انہاں دے ذکر دی برکت ہے نا کہ میرے جیسے نکمے واسطے بھی جناب پگاں والے بزرگ سفید داڑیاں والے جناب ساڈے بزرگ کیوں بیٹھے نے اس واسطے کہ بابا جی فرماندے سن کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا نہ علماں وچ پھسا ملا بس یار دی گل سنا ملا پڑھیے قرآن خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا میرے مالک نے فرمایا جو تانوں نبی عطا کرے لے لو تے جنہیں تو منع فرما دے منع ہو جاؤ اسی 53 چک یہی گل سنانا آیا اسی 75 سال پاکستان دے اندر بڑے بڑے لوگاں دیاں حکمرانیاں دیکھیا ایتھے جناب اعلی اسلام دا نعرہ لا کے فوجی وردی دے اندر ملبوس ضیاء الحق جیسا کانا بھی آیا جنہیں اسلام نال غداری کی تھی سود نے اس جناب قانون دے ہوتے تا حکم ثانی سٹے لوا کے قوم نو سالہ سال سود کھلایا کسی اس جناب اعلی سسٹم دے اندر جناب اعلی ذوالفقار علی بھٹو جیسا ڈکٹیٹر بھی دیکھیا اسی یحییٰ جیسا جناب او جرنیل شراب دے اندر مست ہو کے ادھا ملک ہر جاون والا او خبیث بھی دیکھیا 10,000 ختم نبوت دے محافظانوں گولیاں مار کے شہید کرنا لیا اسی بڑے بڑے خبیث بھی اس تاریخ دے اندر پڑھیا بس اتنی گل کہنا چاہنے ہاں 75 سال گزر گئے نے پاکستان نو بنے آج وقت آ چلے آئے جس نام تے ملک بنے آسی اس ملک جس نبی دا قانون بھی لے آیا جائے کہ پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا کہندے نے مولانا اسلام آئے گا تے کی ہوئے گا اسلام آئے گا تے کی تبدیلی آ جائے گی میں کہ سب تو وڈی تبدیلی ہے آئے گی جدو اسلام آنا ہے اللہ نبی نال جنگ بند ہو جانی ہے کہندے نے مولانا ہو کہ میں کہ سود اللہ تے اون دے رسول نال جنگ ہے
جدو محمد عربی دے نوکر اقتدار چاون گے سودی نظام دا خاتمہ کر دیتا جائے گا نظام تجارتوں چلے گا جویں قرآن کہندا ہے وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا اللہ فرماتا ہے کہ جناب اعلیٰ میں تجارت نو حلال کیتا تے سود نو حرام کیتا جڑی چیز نو رب حرام کر دے وے کیڑا مائی دا لال جڑا ہوندے انہوں جائز آکھن دے رستے تراشے کیونکہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا تے مومن واسطے جدو حضور دا حکم آ جائے گل مک جاندی ہے کہ دلیل دی ضرورت نہیں پہنی جدو حضور نے فرما دیتا گل ختم ہو گئی اس تو اگے جناب اعلیٰ تفصیلہ پچھڑ دی لوڑ کوئی نہیں میرے آقا نے ایک صحابی تشریف لے گئے جناب اعلیٰ سفیر بن کے اسلام نے کسے سلطنت دے اندر بادشاہ نو جناب اعلیٰ خط دیتا ہے انہیں کرسی بچھائی سونے دی پہلے دے بیٹھ کے سمجھ کے کہ شاید ایدہ رنگ ایویں ہے اتے رنگ کیتا ہویا ہے لیکن جدو بیٹھے تے محسوس ہویا یہ تے سونے دیئے تے پوچھنے لگے کیا یہ سونے دیئے انہیں کہا ہاں جی یہ سونے دیئے آپ جلدی نل چھال مار کے تھلے بہ گئے جدو زمین تے بیٹھے درباری بھی ہسن لگ پہ بادشاہ بھی ہس پیا انہیں کہا اسی تو اڈی عزت کیتی ہے تو انہوں سونے دی کرسی دیتی ہے تسی تھلے بیٹھ رہے ہو سن نبی نے صحابی نے کی جواب دیتا فرمایا میرے مصطفیٰ نے مرد نو سونا استعمال کرن تو منع کیتا ہے جڑی چیز تو میرا نبی منع فرما دے اس چیز نو کرنا ساڑی بے عزتی تے ہو سکتی ہے ساڑی عزت کدی نہیں ہو سکتی بس تو انہوں ہی سمجھاونا آیا کہ جس ویلے حضور دی گل آ گئی گل ختم ہو گئی کہ کسے دلیل دی ضرورت نہیں ہے کیونکہ میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن 53 چک دے سرزمین گونج اٹھے تمبو بھی گواہی دینا اتھوں دے بچے بھی تے جوان بھی کہہ رہے ہیں میرے آقا دی زبان ہو میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں کسے ہور دا او کسے ہور دا بیان چنگا تاجدار ختم نبوت بس قوم نو ہی سمجھانا جدو حضور نے گل کر دیتی گل ختم ہو گئی تے اسے پاک نبی نے جو جو فرمایا اس تو اگے بحث دی گنجائش کوئی نہیں ساڑھا مسئلہ یہ ہے اسی اسلام پڑھنا چاہتے ہیں لیکن یورپ دی اینک لا کے تے جدو یورپ دی اینک لا کے تو اسی اسلام پڑھو گے اسلام سمجھ نہیں آتا اسلام انہوں سمجھ آنا ہے جنہیں صحابہ دی آنکھ نال اسلام دیکھیں جنہیں اہل بیت اطہار دی آنکھ نال اسلام دیکھیں ایک ایڑی گل ہوئی کہ یورپ آنکھیں تو ٹھیک ہے یورپ منع کرے تو یورپ کون ہوندہ اے بدبودار لوگ پیرس نو خوشبوان دا شہر کہندے کیوں نہیں کدی غور کیتا ہے دنیا چاہتے مشہور ہے جی پیرس خوشبوؤں کا شہر ہے لیکن کیوں کہندے نہیں کیونکہ اتھوں دے لوگ نہاندے نہیں سن دے گندے بدبودار سن کہ دنیا انہوں دی بہت بے ہوش ہوندی سی اس واسطے خوشبو لا کے تے کچھ گزارا کر دے یہ محمد عربی دے فقیرہ نے سکھایا انہوں نے تے آ کے جس وقت محمد عربی دے غلام آئے نے اسپین دے اندر انہاں آ کے پھر جناب اتھوں برکات جڑیاں آگے یورپ پہ پہنچیاں تو انہوں نے پھر پتہ چلیا کہ جناب نہان دی برکات کی ہوئی یہ میرے آقا دا دین ہے الطہور و شطر الایمان میرے آقا نے فرمایا پاکیزگی نصف ایمان ہے
جدو حضور دا فرمان آ جائے پھر اندے اگے مزید کسی بحث دی ضرورت آؤ چاندے گلاں تانوں ضرور سمجھانا جا کہ جے بھائی سانو رہنمائی دی جدوں بھی ضرورت پوے ساڈا حق بندا ہے کہ در رسول تے جائیے تحریک لبیک یا رسول اللہ ایویں دا نظام چاہ رہی ہے جتھے کسی نو بھی مسئلہ درپیش آئے تے سب تو پہلے رسول اللہ دے دروازے تے آئے سب تو پہلے حضور تو پوچھو میرے آقا تسی کی فرماتے تہاڈا کی حکم جو حضور فرما دیں سبحان اللہ تے جے سرکار دے فرمانے چو کوئی واضح طور تے اشارہ نہ ملے تے صحابہ دے کردار تو پوچھو کیونکہ صحابہ تو ود کے کوئی میرے آقا دے جڑے ہیں او مزاج نو جانن والا کوئی سمجھ آئی صحابہ تے اہل بیت تے حضور دے قریبی اوہی لوگ نے جنہاں سانو دین دا ول سکھایا ایتھے اجازت ہوئے تے جنگ قادسیہ دی ایک جھلک تانوں دکھانا چاہتا کہندے نے جناب اسلام میں عورت دی کی عزت ہے عورتاں دی عزت ہے ہی اسلام لیکن اس عورت دی عزت ہے جڑی جتنی زیادہ دین جانے گی جتنا دین سمجھے گی دین نال جتنا تعلق ہوئے گا عزت اتنی زیادہ ہوگا جنگ قادسیہ ہوگی فتح ریشمی بسترے ریشمی تکیے ریشمی خیمے بڑیاں بڑیاں قیمتی چیزاں چھڑ کے تے رومی نسے اور مسلمان بھی بڑی ہزاراں دی تعداد زخمی کسی آ کے پوچھا جی آئے جنہیں ریشمی بسترے پہنے اجازت ہوئے تے زخمیاں نو تے سوا دئی انہیں کہا جی ساڑھے اس لشکر دے اندر نبی علیہ السلام دا ہم زلف وہ بھی موجود ہے تے ان دی بیوی حضور دی سالی بھی موجود ہے اسی انہوں تو پوچھنے ہاں کیونکہ نبی پاک دی سالی حضور دی جناب اعلیٰ گھر آنا جانا تے انہوں نے حضور دے مزاج دا پتہ ہوئے گا لہذا جو فیصلہ کرن ساڑھے واسطے منظور ہووے لشکر دا امیر تے مشورات تے فتوہ ایک عورت تو پوچھ رہے اونچی بولو یہ توانو سانو سمجھاون واسطے کہ دین دے نزدیک عزت دا معیار صرف اور صرف یہ ہے جڑا جتنا زیادہ شریعت جاندا ہوئے انہوں اتنی زیادہ عزت دے آئیے جناب اعلیٰ حضرت بی بی اسماء بنت ابی بکر تو آکے سوال ہویا عائشہ دی بہن کولو ہاں جی جناب ارشاد فرماؤ کہ انہاں خیمیاں دے اندر انہاں بستریاں دے ہوتے انہاں تکیاں تے زخمی لٹا دئی اپنے سنو اماں جی نے کی آکھیا 53 چک دی مائی نو ہی جا کے دسو بیٹی نو ہی دسو بہن نو ہی دسو بی بی نو ہی دسو جا کے اسلام دی صدیاں پہلے عورت دا مزاج کی سی انہاں فرمایا جا کے امیر لشکر نو کہو ایتھے اسی اپنے زخمی نہیں لٹانے آکھیا پھر کی کرنا ہے آکھیا جی جناب اعلیٰ اپنے زخمی اتھے لٹاؤ جڑے بسترے اسی چمڑے آلے لے کے آئے ہیں مدینے وچوں جنہاں دے اندر کھجور دی چھال بھری ہوئی ہے انہوں جناب اعلیٰ دے اتے اپنے زخمی لٹا دے ہو آکھیا مائی جی انہاں تے زخمی کیوں لٹائی ہے فرمایا اس واسطے کہ وہ مدینے تو آئے نے انہاں تے تھوڑی صحیح پر مدینے دی مٹی لگی ہو کیا بات مدینے دی یا رسول یا علی تاجدار ختم نبوت نعرہ تحقیق بھائی صاحبہ نے کیا ہوتے تھوڑی صحیح پر مدینہ شریف دی مٹی لگی ہوئے گی تے مدینہ دی مٹی بھی شفا ہے اس واسطے اسی اپنے زخمی اتھے لٹانے آکھیا اماں جی پھر انہاں خیمیاں دا کی کریے انہاں ریشمی بستریاں دا کی کریے جڑے چھڑ کے گئے نے کافر تے انگریز انہاں دا کی کریے فرمایا انج کرو ایتھے اپنے گھوڑے بن دیو خچر بن دیو کھوتے بن دیو ایتھے اٹھ بن دیو گاواں بن دیو بکریاں بن دیو آکھیا اماں جی انہاں کی مطلب ہے فرمایا اس واسطے جس ویلے تسی جناب اعلیٰ ایتھے اپنے جانور بنو گے انگریز بھیجن گے جناب اعلیٰ اپنے جاسوساں نو اے سوچ کے کہ مسلمان انہاں دے بستریاں تے لڑ رہے ہون گے او اے سوچ کے آون گے کہ مسلمان انہاں دے سرانیاں تے تکیاں تے ریشمی جناب اعلیٰ چادراں تے لڑ رہے ہون گے اسی انہاں تے حملہ کران گے جا کے لیکن جس ویلے وہ آ کے انہاں دے جاسوس دیکھن گے انہاں دیاں ریشمی چادراں تے ساڈے جانور پیشاب کر رہے ہون گے ساڈیاں
ساریاں سواریاں جناب آلہ انہاں تے لداں کر رہی ہون گیاں اس ویلے انہاں نو پتہ چلے گا اسی مدینے تو اتنا سفر کر کے انہاں دے سامان واسطے نہیں آئے محمد ربی دے اسلام واسطے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس یہی پیغام اقبال اسے طرف اشارہ کر گیا کہ جب عشق سکھاتا ہے آداب خدا گاہی کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی اور آج فرانس دے گستاخانو جا کے کدی جناب اعلیٰ پچھلا وزیر اعظم جا کے ملے اون دے سفیر دی خاطر ساڑھے 34 بندے مار دے وے کدی عمران خان فرانس دی جناب چمچا گیری دی لعنت لے لوے کدی جناب اعلیٰ جا کے او لعنت شہباز شریف لے لوے کدی جناب اعلیٰ او لعنت بوٹا لے جا کے لے لینا اسی بس اتنا کہنا چاہنے ہاں کفر دی چمچا گیری نال عزتاں نہیں ہو لبنیاں عزتاں دا ایکو معیار وللہ العزت ولرسولہ وللمؤمنین کیونکہ اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی اور بابا جی دا تصور ذہن وچ رکھیا جائے پھر اقبال دا یہ شعر سنیا جائے اقبال کہندا ہے داراؤ سکندر سے وہ مرد فقیر اولا داراؤ سکندر سے وہ مرد فقیر اولا ہو جس کی فقیری میں بوئے اسد اللہ ہو جس کی فقیری میں بوئے اسد اللہ تاجدار ختم نبوت تے مومن ایک دھڑے دا ہوندا ہے تے جڑی گل کردا ہے اسے گل تے رہندا ہے ایویں ہے کہ نہیں یہ نہیں کہ ہاڑی سونی گل بدلی ہو خان صاحب کل نکلے سن 6 مہینے پہلے امریکی غلامی نامنظور دا نعرہ مار دیا تے حقیقی آزادی واسطے تے کل سنے امریکہ دی غلامی تے پھر راضی ہو گئے کہندے نے جناب معافی دے دیو غلطی ہو گئی میں ایسے کائنات بڑے بڑے چول ویکھے نے لیکن یوتھیاں دا ایک اپنی شان ہے اپنا ایک مقام ہے کہ بھائی او تڑی لاوے ایک جج نو تے انہوں آکھے زیبا چودھری تنو چھڑاں گے نہیں تے جناب ہوندے چمچے نے کہنا واہ خان نے کیا تڑی لائی اگلے دن جا کے معافی مانگ لوے کہ کہندا بی بی میں معاف کر دے غلطی ہو گئی انہوں نے کہا واہ کیا بات ہے کڈے وڈے دل والا بندہ ہے جا کے پھر معافی مانگ رات تڑی لائے کہ امریکیاں نو پوچھ لواں گے انہوں نے کہا کیا غیرت دی گل کیتی تے کل انہیں بیان دیتا انہیں کہا اپنی حکومت آئی تے میں امریکہ نال تعلق بحال کراں گا پچھلا دور گزر گیا اگے بدلنا چاہیے بندہ پوچھے کہ غیراں نو معاف کرن دا حوصلہ ہوئے تے اپنے ملک والے نو معاف کرن دا حوصلہ نہ ہوئے اس تو وڈی بھی کوئی منافقت ہو سکتی کہ جے اگر یہی گل ہے کہ ملک دی خدمت تے ترقی واسطے جناب نکلنا چاہندے نے امریکہ نال صلح ہو سکتی ہے تے پھر ملک والے نال بھی ہو سکتی لیکن گل یہ ہے کہ اے منافق دی علامت ہے کہ مذبذبین بین ذالک لا الہ الا ولا الہ
نہ پورا ادھر تے نہ پورا ادھر، سویرے کچھ اور کہنا ہے، شام میں کچھ اور کہنا ہے۔ پتر جان آگے بسم اللہ کر۔ حقیقی آزادی وچ خون بھی ہوندا ہے، انقلاب دے اندر اگے جناب رکاوٹاں بھی ہوندیاں نے۔ تو ساڈے واسطے رستے چ خندقاں کھودیاں، کنٹینر رکھے، کرنٹ چھڈے جناب اس پانی دے اندر، تے محمد عربی دے فقیر پھر لاہور تو لے کے وزیر آباد انج پہنچے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ کہندا ہے جی جی میں آ رہا ادھر ہی آ رہا، لیکن وہ حیرانگی والی گل ہے کہندا جی جناب حقیقی آزادی واسطے نکلنا ہے، بھائی نکلو، جتھے شیلنگ دا ڈر ہے ادھر جاؤ نا تسی۔ اسلام آباد وڑو نا، فیض آباد لنگو، تو انہوں پتہ لگے کنے میاں سو۔ اچھا انہاں ہون تک سمجھا ہویا سی کہ شیلنگ دا دعائیں شاید پرالی والے دعائیں گونے، یہ تو انہوں پیا تے پتہ لگے کہ شیلنگ کس بلا دا نام ہے۔ شیلنگ دے اندر بھی نعرے اگر لگ سکتے ہیں تے حضور دی محبت دی وجہ تے لگ سکتے۔ خان صاحب اے دل دا بھانڈا صاف کر پہلے، پھر اس دل نو محبت رسول نال پاک کر، اون دے نال جناب روشن کر، تے پھر تیرے چ دلیری آئے گی۔ ورنہ یاد رکھے میں دے پھوکے نعرے نال کچھ نہیں بڑھنا۔ وہی جملہ میں تیرے واسطے بولاں گا جو میرے امیر محترم سعد حسین رضوی صاحب نے بولیا کہ نچن والیاں دے پتر کدی آزادی دی جنگاں نہیں لڑ سکتے۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ ساڑھے وڈے 27.5 سال انگریزاں دی چکی چلا کے تے سید حسرت موہانی بیٹھا تے انگریز نے آ کے پوچھا ہاں بڈیا ساڑھے نال رلے گا کہ نہیں؟ 27.5 سال انگریزاں دے ظلم سہن تو بعد پتہ سید کی بولے، فرمایا تینوں پتہ ہونا چاہیے میں حسین دا پتر ہوں، حسین دے پتر وکدے نہیں ہوندے۔ فرمایا ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ہے، مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے، حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو تم اور بھی کھل کھیلو، پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی، پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی۔ اسی جڑا دین پڑھے آئے اس دین دے اندر میرے تے تیرے کریم آقا نے جناب اعلیٰ خود بھی 10 سال سیاست اور حکومت کی تھی مدینہ دے اندر، تیر جناب اعلیٰ سیدنا صدیق اکبر فاروق اعظم عثمان غنی مولا علی مولا حسن، اے جناب اعلیٰ 5 خلفاء راشدین، انہوں نے جناب 30 سال تک خلافت راشدہ سیاست تے حکومت چلائی، جن دے اندر مسجد دے اندر بھی دین سی تے بازاراں دے اندر بھی دین سی۔ 53 چاکا لے ہو سنو اے جڑے کہندے نے اور مولویوں کا کام ہے مسجد تک رہیں، جس نبی دا اساں کلمہ پڑھے انہیں مسجد وچ بھی دین سنایا تے دین دا نظام لاگو کیتا ہے تے مدینے دے بازار وچ بھی دین دا نظام لاگو کیتا۔ اونچی بولو۔ ایک کہندے نے مسجد وچ مولوی تقریر کرے تے بازار وچ سود چلائیے، اپنی مرضی کریے، کوئی پوچھن والا نہ ہو، ذخیرہ اندوزی کریے، کوئی پوچھن والا نہ ہو، غریب دے جدوں آلو وک رہے ہون ادو 2 روپے کلو۔ توجہ ہے بھائی بچے، اے پتر میں تہاڈا مہمان، اچھی سبحان اللہ، اٹھ کے آپ ایتھے بیٹھ جا، ایک بچے نو ایتھے آ جا، اگے آ جا، اے پچھلے آ تو بھی آ جا پتر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ اسی کہنے ہیں جس کریم آقا دا اساں کلمہ پڑھے انہیں مدینے وچ بھی مسجد وچ بھی معاشرے دے اندر بھی اپنا دین لاگو کیتا ہے تے اوویں دا نظام اسی چاہنے ہیں، تسی چاہندے ہو؟ کیڑا کیڑا چاہندے ہو؟
سبحان اللہ سبحان اللہ. کیا بات. قادریو چشتیو سروردیو نقش بندیو کھل کے دین نال کھڑے ہو. ان دے وچ عزت جے تواڈی بھی تے ساڈی بھی. جنہاں لوگاں نوں اے ڈر ہے کہ تواڈے نال کھڑے ہو گئے تے تانوں کیڑی حکومت ملنی ہے, او کسے سوچیا سی کہ کدی بلال بھی کعبے دی چھت تے کھڑا ہو. بلال نوں صبح شام کٹدے سن تے کہندے سن کہ اے جی کیڑے رات ٹر پیا بھی اسی انہاں نوں ڈانگاں نال سیدھا کر دیاں گے. جڑے کہندے سن ڈانگاں نال سیدھا کران گے, او جڑا دن رات بلال نوں مارن دے آرڈر دیندا سی, او امیہ فتح مکہ تو ہی 6 سال پہلے بدر دے اندر ماریا گیا تے کھوہ دے اندر گھسیٹ کے سٹیا ہونا. ہے بہت موٹا سی, لتاں تو پھڑ کے انہوں نے جناب انہوں سٹیا تے جنہوں کٹ مار دے آرڈر ہوندے سن, جنہوں مار مار کے تے پھر شام نوں کولیاں دے تے سٹ دیندے سن. او بلال امیہ دے مرن تو 6 سال بعد کعبے دی چھت تے کھلوتا. مکے دے چودھری تے جناب مکے دے سردار وڈیرے سب تھلے کھڑے تے بلال کعبے دی چھت تے. اچھا اے بھی وڈی شان ہے کعبے دی چھت تے کھلونا. ایک وی آئی پی میں تانوں ہور منظر پیش کراں کہ بلال نوں جڑے دن رات ماردے سن انہوں نے ایک منظر ہور دیکھیا. جدوں مکہ فتح ہویا نا تے سرکار کعبے دے کمرے چ وڑے, حضور نے فرمایا علی اندر آؤ. علی اندر آئے. حضور نے فرمایا اسامہ بن زید اندر آ جا. اندر آئے. حضور نے فرمایا بلال اندر آ جا. اندر آئے. میرے آقا نے انہاں تیناں اپنے غلاماں نوں بلا کے کعبے دے دروازے نوں اندروں کنڈی لا دیتی. ذرا سوچ کیسا وی آئی پی پروٹوکول, کیسا وی آئی پی پروٹوکول ہے کہ حضور نے کمرے کعبے دے کمرے چ بلا کے اندروں کنڈی لا تے صحن بھریا جناب خانہ کعبے دا تے سب تماشا دیکھ رہے. تے اس ویلے منظر کی ہونا کہ جیسے چاند سارے, جیسے چاند سارے ستاروں میں چمکے, محمد یوں ہی اپنے یاروں میں چمکے. جیسے چاند سارے ستاروں میں چمکے, محمد یوں ہی اپنے یاروں میں چمکے. بس جناب اعلیٰ پیغام دینا چاہتے ہیں کہ تسی رسول اللہ دی جناب اعلیٰ شریعت دے نور نو ایکھو. سارے تھلے کھڑے, بلال کعبے دی چھت دے اوتے کھڑے ہوئے. جناب اعلیٰ میرے آقا نے فرمایا بلال اذان سنا. بلال نے جناب اعلیٰ اذان سنائی تے رخ مصطفیٰ دی جانب منہ کر کے اذان سنائی. ذرا سوچو اذان پہلے بھی ہوئی ہیں, اس اذان دا کی کہنا جس اذان دے اندر جناب اعلیٰ رسول اللہ سامنے کھڑے ہون تے میرے کریم آقا فرماون بلال اذان پڑھ. اج کعبے دی چھت ہوئے بغیر سپیکران دے او اچھی آواز نال بلال اذان پڑھے اجازت ہوئی. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. اذان پڑھی جائے نام حضور دا ہوئے تے سامنے حضور کھڑے ہو, سامنے سرکار ہون, منظر کیسا ہوئے گا جناب اعلیٰ. ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے
دی آواز آئے جڑا جڑا حضور تے فدا آیا ہر کوئی فدا میں نہ تہاڈی بھی حاضری ہو جائے جب حسن تھا ان کا جلوہ دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم تاجدار ختم نبوت اے شانہ ہون جنہ دیاں کہ ایک نظر جو تک لوے پھر انہاں دا ہو جائے اللہ تسی تصور کرو حضرت عبداللہ ذوالبجادین دو چادراں والا میرے مصطفیٰ کریم دا وہ دیوانہ جڑا سرکار واسطے سب کو چھوڑ کے مکے تو مدینے آ گیا واقعہ لمبا میں صرف آخری گل پیش کرا جس ویلے جناب دنیا تو رخصت ہوئے میرے آقا نے فرمایا انہاں دی قبر بناؤ قبر بن گئی اجے کچھ رہندی حضور نے فرمایا باہر آؤ باقی قبر بھی میں آپ بناؤں جنازہ پڑھ کے دی لاش لے کے حضور خود آئے باقی قبر بھی خود بناون واسطے زمین جدرے تے حضور نے جناب اعلیٰ جدوں بھی مٹی چک کے باہر سٹنی تے کہنا یا اللہ گوارا بھی اندے تے میں بھی راضی ہاں تو بھی راضی ہو ایک واری کیا دوجی واری کیا تیسری واری کیا اے جناب اعلیٰ عبداللہ بن مسعود رومن لگ پے کہتے ہیں کاش تیری جگہ تے میں ہوندہ عبداللہ کسے کیا کیا تیرا رشتہ دار ہے کہتا میرا رشتہ دار تے نہیں ہے لیکن تو سننا حضور کی کہہ رہے ہیں حضور کہہ رہے ہیں یا اللہ اندے تے میں راضی ہاں تو بھی راضی ہو جا میں خود دیکھے فرماندے نے جس ویلے ساہ نکل رہے ہیں سی انہوں سکرات عالم سی ایک کہنا سی ایک واری میں نو حضور کو لے چلو کیونکہ حضور نے فرمایا سی یہ بخار نل مرے گا جدو بخار آیا کہندے نے میں بچنا کوئی نہیں لیکن میں نو مرن تو پہلے حضور کو لے چلو مرن تو پہلے میں حضور نو دیکھنا چاہنا دوجے لفظاں دے اندر یہی کہہ رہے اسی صحابی اپنے دوستانوں میرا علاج نہ کرو میں نو سرکار کو لے چلو کہ ٹونے تے دعویاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے جڑے جڑے جناب حضور دے دیوان ہاتھ کھڑا کرو چادرہ وچوں ہاتھ باہر کھڑو پنڈاں دے خالص جناب اعلی خوراکاں کھاون والے میرے آقا دے سچے غلام ہاتھ کھڑا کر کے ٹونے تے دعویاں میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے تاجدار ختم لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت یا علی نعرہ تحقیق تاجدار ختم نبوت گل صرف اتنی ہے ساڈا جینا مرنا حضور گل صرف اتنی ہے کہ اسی وہ نظام دی گل کرنے ہیں جس نظام دے وچ انج نہیں ہوندا کہ کوئی آ کے آکھے میں 1 گھنٹے 500 کروڑ کٹھا کیتے تے جنہاں واسطے کٹھا کیتے انہاں نوں 5 روپے بھی نہ ملن تے بلاول بھٹو صاحب آکھن کہ میں 130 ارب کٹھا کیتے لبیک والے 9 ارب خرچ کرن یا 8 ارب خرچ کرن کراچی تو خیبر تک جتھے سیلاب آیا کسے کو پوچھو تے وہ آکھے گا کچھ نہ کچھ مینوں لبیک تو ملیا ضرور ہے 9 ارب خرچ کرو تے پورے ملک وچ پتہ لگے کہ لبیک نے کم کیتا ہے تے 130 ارب ویسے کیسے صوفی بندے میں نہیں دیکھے جویں دے پیپل پارٹی والے نے 130 ارب ونڈیا نہ دین والے نوں پتہ لگیا نہ لین والے نوں گیا کدھر ہے
تے قوم اجے بھی جناب چپ کر کے سبحان اللہ، تے خان صاحب سبحان اللہ، انہاں دی تے کیا بات، انہاں کیوں دی گل نہ کرن نوں جچدا ہی بات۔ جدوں دا ہوش وچ آیا ہسپتال دے نام تے پنن شروع کیتا ہے تے کھان شروع کیتا ہے تے کوئی پوچھن انہوں عادت ہی نہیں جواب دین دی۔ اسی اتنی گل کر رہے ہیں کہ جدوں آنا ہے دین پھر تینوں جواب دینا پوے گا۔ حضرت فاروق اعظم تو دو چادراں نہ پوچھا جا سکدا ہے کہ لوگاں نوں ایک ایک چادر ملی ہے تے جناب نوں دو چادراں کیویں ملیاں نے؟ عمر تو سوال ہو سکدا ہے، ایندے کول سوال نہیں ہو سکدا۔ انی آکڑ ویسے انج میرا تجزیہ غلط بھی ہو سکدا ہے، لیکن انج شکل اندی دیکھو نا تے فرعون دی وہ لاش جڑی پئی ہے مصر دے اندر میوزیم وچ، اندیاں اکھاں بند کرا کے لٹا دیو تے سیم شکلاں رلدیاں، عادتاں تے پہلے ہی رلدیاں تے شکلاں بھی رلدیاں۔ اندی ویسے ایک اکھ کڈ لو تے دجال والیاں باقی تقریباً صفات پوریاں ہی نے۔ تے گل یہ ہے دین دا مذاق، جدوں آنا دین دا مذاق کہنا یہ امر بالمعروف ہے۔ امر بالمعروف اسلامی اصطلاح ہے جنہاں مطلب نیکی دا حکم کرنا تے نہی عن المنکر دا مطلب برائی تو روکنا، تے امر بالمعروف نہ لکھنا تے گانے چلا دینا تے قوم دیاں دھیاں نچانیاں، کیا اسلام دا مذاق نہیں؟ پھر جہاد کہنا کہ جہاد ہے، جہاد خالصتاً اسلامی اصطلاح ہے، تے جہاد کہہ کے تے قوم دیاں بیٹیاں نچانیاں۔ میرا اتنا سوال ہے اگر یہ جہاد تے ثواب والا کام ہے تے خان صاحب تہاڈی بیوی اس ثواب تو محروم کیوں؟ تے پھر جناب انہوں بھی لے آؤ تاکہ اس ثواب وچ وہ بھی حصہ لے لوے۔ کہندے نے جی وہ گھریلو خاتون ہیں تے جڑیاں پھر آئیاں نے وہ بازاری نے۔ یہ تے لیان والے نوں سوچنا چاہیے کہ تسی کتھے کھڑے ہو۔ کچھ او کہندے نے رب رسے تے مت کھسے، کہ اے تے رب دی ناراضگی دی علامت ہے کہ بندے نوں اے بھی پتہ نہ ہوئے کہ میں جا کدھر ہے۔ سنو پاکستان دی سیاست خاص طور تے جڑی پاکستان دی قومی اسمبلی تے سینٹ وچ بیٹھی ہے، پاکستان دی عدلیہ سیشن تو لے کے تے سپریم کورٹ تک، پاکستان دا میڈیا نکے اخبار تو لے کے تے وڈے ٹی وی چینل تک، میں دنیا چ بڑے بڑے منافق دیکھے نے لیکن انہاں دی مثال بھی کوئی نہیں۔ کوئی آکھے مولوی صاحب تسی بڑے غصے چاہ دے، تسی سارے نوں رگڑ دیتا۔ میرا ایک سوال ہے تواڈے کولوں کہ پاکستان دے اندر یار عمران خان دے جلسے ہوائی فائرنگ ہو جائے تے اون دے اوتے تے پاکستان دا سپریم کورٹ آکھے 24 گھنٹے ایف آئی آر نہ ہوئی تے اسی جناب سموٹو لے لیں گے۔ اے خبیث دے بچے، کوئی ایک سوال تیرے تو کرن والا ہوے تو سپریم کورٹ دی عمارت وچ بیٹھ کے بھونک رہے ہیں۔ اگر ہوائی فائرنگ کسے دے جلسے چ ہو جائے تے اون دے اوتے تے 24 گھنٹے چ ایف آئی آر کٹن دے آرڈر ہیں تے 8 لاشاں سی فیض آباد تو چکا ہے، اج تک ایف آئی آر کوئی 34 لاشاں کراچی تو لے کے وزیر آباد تک اسی چکیاں عمران حکومت دے دور وچ، کوئی ایف آئی آر دا آرڈر نہیں۔ اے 3 لاشاں حویلیاں چ چک کے لے آئے، انہاں 47 زخمیاں چ اج علی حیدر جڑا زخمی ساڈا دوست تھی وہ شہید ہو گیا، کوئی ایف آئی آر دے آرڈر نہیں۔ کوئی ہے جڑا ایتھے بھی آکھو کوئی ہے؟ آؤ میں قرآن دی ایک آیت پڑھا، اجازت ہوئے؟ قرآن کہنا لا یجرمنکم شنعان قوم اللہ تعدلوا اعدلوا، تانوں کسی قوم دی دشمنی اس گل دے اوتے نہ لے آوے کہ تساں نا انصافی تے اتر آؤ، بلکہ قرآن کہندا اعدلوا، دشمن نال وی انصاف کرو۔ میرا ایک سوال ہے 53 چک دے مسلمان کولوں کہ پاکستان دے سپریم کورٹ، ہائی کورٹ، میڈیا انہاں ساریاں دیاں منافقتاں دیکھدا جا، جڑا اسلام دے نام لے کے ناچ گانا کرائے اون دے واسطے سب دے دروازے کھلے، جڑا قوم دیاں دھیاں نچائے سب دیاں اکھاں کھلیاں، جڑا پاکستان دے اداریاں دے ذمہ داراں نوں میر جعفر تے میر صادق آکھے اون دے واسطے سب دے دروازے کھلے۔ مندر دی دیوار گری احساد کباب دے نال پاکستان دا سپریم کورٹ ایکشن لے کے کہنا ہے بندے پھڑ لو جنہاں دی وجہ تو دیوار گری ہے تے 62 بندے گرفتار ہوئے، بائیاں نو سزاواں ہوئیاں، 5 سال سزا، لاش کوئی نہیں گری، بندے دی انگلی نہیں ٹوٹی، ایک ناخن نہیں ٹوٹیا تے 22 بندیاں نو 5 سال دی سزا ہو گئی۔ کوئی ہے ہی نہ ججاں کولوں پوچھن والا، اوے لانتی ججو اکھ تے کھولو، اوے کالے کالے کوٹ پا کے دل کالے کر دیون والے ہو،
میں تواڈے تو اتنا سوال کر رہا ہاں تے میڈیا والے تواڈے کولوں اتنا سوال ہے جڑیاں 8 لاشاں فیض آباد تو اسی چک کے آئے کیا انہاں دا کوئی والی وارث کوئی نہیں ہے کوئی ساڈے کولوں بھی آ کے پوچھے کراچی تو وزیر آباد جڑے 34 جوان بزرگ تے بچے جانا دیاں بازیاں ہار گئے کیا انہاں دا کوئی وارث کوئی نہیں ہے حویلیاں وچ 3 لاشاں چک کے آئے 47 زخمی لے کے آئے جنہاں وچ علی حیدر جڑا چکی چلاون والے بوڑھے پیو دا اکلوتا وارث تے سارا سی جناب اعلی جنوں گولی لگی ہے پاکستان دی فورسز نے پاکستان دی جناب اعلی یا ایف سی نے ماری ہے یا رینجر نے ماری ہے یا پولیس نے بھی ماری ہے جنہیں بھی ماری ہے اللہ تعالیٰ انہا بیڑا غرق کرے تے انہیں اسلامی برباد کرے اللہ جناب اعلی انہوں دنیا آخرت دے اندر نشان عبرت بنائے انہوں گولی لگی بازو تو گزر کے انہیں پھیپڑے نو زخمی کر دیا انہی جناب اعلی ریڑھ دی ہڈی دے اندر جا کے انہیں تھلوہ دھڑ پہلے معذور کیتا اس دن تو لے کے آج تک تھلے آلے دھڑ دی معذوری دی حالت دے انہیں تکلیفاں دیکھیاں ہزار دکھ دیکھے زبان تو ایک شکوہ بھی نہیں کیتا آج اس حالت دنیا تو ڈر گیا اور پاکستان دا کوئی ایک میڈیا آج کیمرہ لے کے نہیں آیا جو پوچھے ہاں بابا تیرا جوان پتر مریا تیرا گھر کتنا اجڑے آئے سانو دس کوئی ہوندی بیٹی یا بہن تو پوچھے توڑے سر دا سائی گیا توڑے گھر دی رونق گیا دسو توڑے گھر دا کی آلے کوئی آکے بہنہ تو پوچھے توڑے سر تے ہاتھ رکھنا لبائی ٹر گیا توڑے کیمیں گزر رہی ہے تے بس جناب اعلی کسے بھی نہیں آکے حال پوچھے جڑا ملک اجاڑن آوے اون دے واسطے رات دے 12 بجے عدالت کھل جائے جڑے ملک اچ نظام مصطفیٰ دی گل کرن دنوں 12 بجے طویلیہ دے مجسٹریٹ دے دروازے گئے ایمبولنس اچ حافظ مبشر سعید دی لاش رکھ لبیک آلے وکیل ساڑھے دروازے کھڑکاں دے رہے مجسٹریٹ صاحب آڈر کر ساڑھے شہید دا ایمبولنس ساڑھے شہید دا جناب ایمبولنس جسم رکھے آؤ تے ساڑھا پوسٹ مارٹم نہیں کر کے دیں دے تاکہ مجرمانوں کٹہرے وچ لے آیا جا سکے تے جناب اعلیٰ دن دے 12 بجے مجسٹریٹ بھی سانو انصاف دے ونو تیار نہیں تے عمران واسطے رات دے 12 بجے سپریم کورٹ کھلے شہباز واسطے رات دے 12 بجے کھلے نواز تے زرداری واسطے 12 بجے سپریم کورٹ کھلے میں کہنا چاہنا ہون وقت آگے آئے کہ جناب اس نظام دا تختہ الٹ دیتا جائے تے جڑا ملک حضور دے نام تے بڑھیا وہ تے حضور دے نظام واسطے کھڑے ہویا جائے تے دسیا جائے کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا بس ساڑھی اتنی گزارش ہے کوئی ہے ایسا جڑا سوال کرے کوئی ہے ایسا جڑا ساڑھے نال کھڑا ہوئے کوئی ہے جو ساڑھے درد نو سمجھے اور کچھ نہیں مانگ رہے توڑے کلو نبی دین واسطے اپنے نال توڑا ساتھ مانگ رہے ہو جدو تو بلایا جائے نال بھی کھڑے ہو جدو آپ بلایا جائے دسو کہ ووٹ دی پرچی بھی حضور واسطے ساڑھی گردن دے خون دا آخری قطرہ بھی حضور واسطے کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک ختم نبوت بس پیارے ہو لمیاں گلہ نہیں ساڑھے بابا جان فرماندے سن مولا حسین علیہ السلام دے آخری خطبے دے اندر
یہ بھی ہے کہ آپ نے فرمایا لو کانت الابدان انشئت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضل، اگر یہ جسم موت کے لیے بنائے گئے ہیں تو اللہ کی راہ میں ٹکڑے ہو جانا سب سے بہترین موت ہے۔ اور یہ بھی مولا حسین نے فرمایا کہ ظلم دے خلاف جتنے لیٹ کھڑے ہو گے قربانی زیادہ دینی پائے گی۔ بابا جی ایک گل سنا کے کہندے سن آج تھوڑی قربانی دی ضرورت ہے کہ آج تانوں آکھیا ووٹ دی پرچی حضور دے نام تے دے دیو، اے نہ ہوئے کہ کل فلسطینیاں دی طرح جانا دیو تے مسئلہ پھر بھی حل نہ ہو، اے نہ ہوئے کہ کل کشمیریاں دی طرح جانا دیو تے مسئلہ پھر بھی حل نہ ہوئے، اے نہ ہوئے کہ کل برما دے مسلمانہ دی طرح تواڈے سر پیر دے الگ الگ ڈھیر لائے جان تے مسئلہ پھر بھی حل نہ ہوئے۔ اج حضور دے دین نال کھڑے ہو جاؤ۔ اللہ میں بس ایک شعر پڑھ دینا تے ہن بس کر دیو، میں یہ تیسری تقریر ہے تے بیمار بننا ہوا، کچھ مہربانی فرماؤ۔ بس رسول اللہ کا دین حسن نام شاہ میں جہاں مٹ جائیں گے، لیکن یہاں نام شاہ میں جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا۔ بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقہ بھائی اللہ دیتا چشتی صاحب، پرند رفقا ساتھیاں دی محنت و کاوش قبول فرمایا، آمین وآخر۔